حضرت ابراہیم علیہ السلام جن رب دا گھر بنایا کیڑا جندے بارو طواف ونج کرینے جندے حج ونج کرینے اللہ فرمایا ابراہیم سارا گھر بنا ہونی دے چرا دے او بے نیاد جائیں کائنات بنائی کن فایا کون چاکھ اس سے کائنات بن گئی لیکن جلے اندے گھر بناون دیواری آئیے فرمائے ابراہیم تو جا بنا اگر اپنا گھر آپ بناوے آپ بنا سکتا ہی بنایا کیوں نے یہی وکھرا موضوع ہے اللہ فرمایا سارا گھر بناؤ ابراہیم علیہ السلام گھر بنایا ایک مزدور اسماعیل علیہ السلام بیا مزدور جبریل علیہ السلام آئی جبریل پتھر چاند آئی اسماعیل علیہ السلام گارا چاند آئی رب دا گھر بن گیا توالت دا ٹائم نہیں جلے مکان مکمل ہویا ابراہیم علیہ السلام اندے بارو چکر لایا ہر قابل مستری کا کام ہونے جلے کوئی عمارت کوئی مکان بن ونجے تو مستری بارو چکر لیندے چوہاں چونوں دے چیک کریں دے کہ کنہوں کوئی کمی پیشی تا نہیں مکمل ہویا کریں بڑی ذمہ واری دے نال ابراہیم علیہ السلام جلے گھر بن گیا چھت لبی گئی پر نالا لگ گئی گھر بناون دے وچ ایک کبوتری تے کبوتری ہاوے جنہاں نشان دے کی تھے جبریل علیہ السلام ہن حجر اسود بھی بھائی اے گو دا کام کریں گا اے وچ جلے گھر بن گیا ابراہیم علیہ السلام بارو چکر لایا تسلی ہو گئی اللہ فرمایا ابراہیم خیر چکر کیوں لائے وے فرمایا مولا تیرا گھر بنائے میں چکر اس بات لئیے میں جفیرو تسلی کی دیم کوئی کمی پیشی نہ رائے ونجے ہن سن اللہ نو ایسی ادا پسند آئی اللہ فرمایا ابراہیم تائیں چکر لائے چیک کرن دی پاروں اسا حج دا رکن بنا چھوڑے فرمائے چکر قیامت تک لگدا نہ سی جب تک دنیا سی جڑا حج تیاں سی عمر تیاں سی اندہ طواف کرے سی اندے چکر لے سی اے تیری سنت اسا قیامت تک زندہ رکھنی ہے اتنی ادا ابراہیم علیہ السلام دی رب نو پسند آئی اللہ فرمائے مزدوری منگو اے جو بنائے ہوئے مزدوری منگو حجر اسود آگیا ہوا کہ قبلہ ابراہیم علیہ السلام نو مائتہ وچ کم کریں داریاں منو بھی مزدوری دیو لے دیو آپ نے فرمایا تو کیا منگنے ہوا کہ قبلہ بسیو کچھ منگنا منو اسے کعبے دی دیوار جو فٹ جا کرو قیامت تک دنیا دی روے منو چم دی روے انہوں مزدوری کبوتری تا کبوتر آگیا ہوا کہ ایسے سادہ ہی صحیح ہے سامنے مزدوری دو فرمایا تو سا کیا چاہنے وے انہاں کے سارے حق دعا چا منگو اللہ ساری نسل ودھائی رکھے قیامت تک مکے دے ہوتے جتنے کبوتر آویں ساری اولاد تفسیریں لکھیا پہ جڑے لوگ مکے ویندن جتنے کبوتر مکے دی سرزمین دے وچن کعبے دی حدود جن اسے جوڑے دی نسل بیان دی انہانو ہی مزدوری مل گئی حضرت ابراہیم علیہ السلام نو اللہ فرمایا میرا خلیلہ تو ہی مزدوری لائے لائے ہن جڑی مزدوری ابراہیم علیہ السلام منگی اللہ قرآن بنایا دسنے کائیں کائیں میرے پاک نبی دا کیڑے موڑ تے ملاد کیویں منایا ابراہیم علیہ السلام دعا دے ہاتھ چاہے فرمائے بیٹا اسماعیل ہر کوئی مزدوری لے گئے ہن تیری میری واری آ گئی ہے رب کو مزدوری پہ منگنے آئے میں منگساں تو آمین آکھیں حضرت اسماعیل علیہ السلام آمین بیٹھے آدن ابراہیم دعا بیٹھا منگ دئی اللہ فرمائے ربنا بابا اسفیہم رسولا فرمائے او میں وینا بساوالا رسول تو بھیج جا انہوں بڑائی میں وینا انہوں آباد کرنالا رسول تو بھیج جاؤ کیڑا رسول آئی میرا توالا لجپال نبی آئی لوگ پوچھ دن کائیں میلاد منایا میں کہ ہو کملا حالی حضور آئے کائنی
ابراہیم علیہ السلام پہلے تذکرے بیٹھے کریں پہلے رب کول بیٹھے منگ دن مولا بھیج وباس فیہم دمانے مبعوث فرما بھیج گھال چاہ بھیجیندہ ہوئے جڑا پہلے ہوئے اس دا مطلب حضور ہم بھیج جا اس تو اگاں چل دے پہ ہیں ویچ چھوڑے نہ بھی ہیں عیسیٰ علیہ السلام کہیں حضور دا میلاد کی میں منا جڑن دنیا تو آسمانی دنیا تو تے ونجن لگے اس تو کچھ دیاڑے پہلے عیسیٰ علیہ السلام اپنے وزران واقعہ ساری میری قوم نو کٹھا کرو میں انہاں دے نال آخری جلسہ کروں انہاں دے نال گل بات کرنا اعلان ہو گئے عیسیٰ علیہ السلام دی قوم کٹھی ہو گئی اللہ دے نبی منبر لوایا قومی میں سامنے بائے گئی جی میں جناب بیٹھے عیسیٰ علیہ السلام منبر دے ہوتے جلوہ کر ہو گئے اللہ دے نبی رب دی توحید دا ذکر فرمایا اس دے بعد فرمایا او میری قوم میں توانو ایک خوش خبری دیونا چاہنا ایک ایسی عظیم خبر دیونا چاہنا جندہ توانو کوئی پتہ کہیں نہیں انہاں آگے قبلہ دسو رب دا قرآن بنیا جناب عیسیٰ علیہ السلام فرمایا مبشرم برسولی یاتی من بعد اسمہ احمد اللہ دے نبی عیسیٰ علیہ السلام فرمیدن میرے بعد ایک رسول پیان دے وے دنیا دے ہوتے علی آیا کہنی ملاد پہلے پیا منی دے عیسیٰ علیہ السلام دے قوم میں تو خود نبی قوم نو کھڑا دسیں دے میرے بعد ایک رسول پیان دے میرے بعد ایک نبی پیان دے قوم پوچھیا قبلہ دا نا کیا ہو سی فرمایا یاتی من بعد اسمہ احمد اس محبوب دنا احمد ہو سی جڑا میرے بعد دنیا دے پیان دے جڑا او محبوب آونجے میرا کلمہ چھوڑ دیوائے اسے نبی دا کلمہ پڑھائے اسے نبی دا دین اختیار کرائے قبلہ میں پوچھنا چاہنا حالی حضور آئے کہنی ذکر عیسیٰ علیہ السلام پہلے بیٹھے کریں اللہ دا نبی نائی دسی بیٹھے آ حضور دے نا ذاتی طور تے دوئے نہیں میرے پاک نبی دا عرشان دے ہوتے نا احمد زمین دے ہوتے نا محمد احمد تے محمد دا مانا کیا ہے احمد انہوں سدینن جڑا سب تو زیادہ رب دی تعریف کرے محمد انہوں سدینن رب تو بعد جندی سب تو زیادہ تعریف ہوئے ایہو احمد تے محمد جبریل علیہ السلام حضور دی بارگاہ حاضر سرکار دا دریائے رحمت جوش ہے جائے حضور فرمائے جبریل سنا چوکی مرے جبریل آدھنے یا رسول اللہ کوئی حضور فرمائے کوئی اندازہ تراس تیری چوکی مرے وہاں کہ سنا ایک اندازہ ہے بس باقی پکی گال کوئی نہیں فرمائے دس وہاں کہ یا رسول اللہ عرشہ تو پار ایک تارہ چمک رہا ہے وہ تارہ 70,000 سال کھڑا رہا ہے کیا کرنا 70,000 سال کھڑا رہا ہے 70,000 سال دے بعد وقت میری آنکھیں تو اوجھا ہوئے گا میری آنکھیں تو غائب ہوئے گا وقت 70,000 سال نظر نہیں آندہ 70,000 سال دے بعد وقت دوبارہ نکل 70,000 سال کھڑا رہا ہے میں نہیں ٹھیک رکھتا ہوں 70,000 سال میری آنکھ تو غائب رہا ہے یا رسول اللہ بس ہی ہو اندازہ ہے میں اس ستارے نو 72,000 مرتبہ اندازہ ہے چیک کر 70,000 سال کھڑا رہا ہے سامنے نہیں ٹھیک رکھتا ہوں بس 70,000 سال میری آنکھ تو دور تھی ویندائی میں دیکھ نم سکتا سونے وقت 70,000 سال دے بعد دوبارہ ابھردائی میں 72,000 مرتبہ ڈٹھے حضور فرمائے جبریل اگر وہ ستارہ آجی تھائیں بکھا دے میں سنیان گا وہ ستارہ آج بھی کھاں سنیان ویسے ادھے یا رسول اللہ جنو اتنا عرصہ ویداریاں اتنی مرتبہ ویداریاں کیویں نہ سننے ساں فخر الدین راضی فرمیندن میرے پاک نبی پیشانی ایک دل تو ایویں دستار مبارک کھسکائی حضور دی پیشانی جو نور دی لاٹ نکلی جلے نور دی لاٹ نکلی روشنی سورے دیو تے غالے بھائی جبریل دٹھا ادھے یا رسول اللہ
لیکن قبلہ اے تا سوچا 70,000 سال کھڑے رہن دے آوے نظر آن دے آوے دہدامی 70,000 سال نظر نہ آوے آدھے ایدی بجا کی آئی میرے پاک نبی فرمائے دنو جبریل فرمائے اڑن بھی اپنے رب دی عبادت کریں دامی فرمائے نے جڑا 70,000 سال تیری آنکھی دے سامنے کھڑا رہن دامی ہے میرا قیام ہوندائی یہ کیا ہوندائی؟ قیام اجلے نماز نیت کے ہاتھ بھر کے سدھے کھڑنے ہیں انہوں قیام سے یہ قیام نماز ہے فرض ہے یہ مسئلہ سنی مجھے اس ذہن تے آگے کچھ لوگ تھوڑی باتی مصیبت ہے انہوں نے باہے کے چپ پڑھ دیں بلا وجہ اگر ایسی کیفیت نہ ہوئے کہ نماز باہے کے پڑھن کے علاوہ کوئی چارہ نہیں تھے جڑا جان بوجھ کے باہے کے پڑھی بیٹھے نماز کوئی نہیں ہوتی کیونکہ قیام فرض ہے نماز قیام فرض رہ گیا نماز کوئی نہیں یہ نفلان دا حکم ہے لیکن عاشقی لوگ آدم کے نفلی کھاڑ کے پڑھنے چاہیے قیام اللہ صحیح بڑا پسند ہے حضور فرمائے قیام ہوندائی 70,000 سال یا رسول اللہ وقت 70,000 سال نظر ناوے آنے حضور فرمائے 70,000 سال دا رکو ہوندائی حضور فرمائے جرن قیام جہوں دے آسے تینو نظر آن دے آسے جرن رکوے جہوں دے آسے تینو نظر کائن آسے آنے خدا دی قسمیں وڈے وڈے عبادت گزار دنیا دے ہوتے آئے بڑیاں بڑیاں عبادتاں ہویاں لیکن جویں آمنہ دے لال عبادت کی تھی جرن میرے محبوب نے رب دی اتنی عبادت کی تھی اللہ فرمائے احمد فرمائے تو سادہ احمدی تیرے تو وعد کے میری عبادت کائن کی تھی وقت محمد کی میں بڑے جرن دنیا دے ہوتے آئے حضور حالی حضور بعد جائن تھوڑا جا تذکرہ حضور دا ملاد اس ٹائم جا سناوا جرن حضور اپنی امہ دے مبارک پیٹ دے اندر پچھلا ملاد اگلا بات کہیں ہے یہ وجہ سنو امہ دے پیٹ دے اندر جرن حضور جلوہ کار ہوئے اڑن کی میں بہار اما آمنہ خود روایت فرمین دین اور یاد رکھیں حضور دے والد حضرت عبداللہ اور اما آمنہ دادے دھنا حضرت عبدالمطلب نانے دھنا حضرت عبدالمناف حضور دے اے مبارک خاندان میرے آقا دی امہ دے کیا کہنے حضور دے والد دے کیا کہنے دنیا دے اتے بڑیاں بڑیاں عزت علیاں ماں آیاں آسن پیاں قیامت تک ہر مانو لکھا سلام ہوئن لیکن یاد رکھیں ایک او مائے جنی جھولے جمہر علی آیا اس ماں دے کیا کہنے ایک او مائے جائیں پیر سیال جمایا ایک او مائے جائیں تو سے دا بادشاہ خواجہ شاہ سلیمان تو اس بھی پیر پٹھان جایا ایک او مائے جائیں 90 لاکھ دا پیر معین الدین اجمیری جمایا ایک او مائے جائیں حافظ جمال ملتانی جمایا ایک او مائے جس ماں دے مبارک جھولی دے اندر حسین ابن علی آیا اس ماں نو لکھا سلام ہوئن اس ماں نو کروڑا سلام ہوئن فاطمہ بنت اسد نو جنی گود مولا علی آیا لیکن قبلہ دل بلائے کے ابا تک ساری ماں قربان کر دے وہاں اس جاتو جس جگہ دے ہوتے قدم رکھے حضرت امہ آمنہ جدی گود امام الانبیاء آیا اس ماں دے گیا بڑیاں بڑیاں ماں شان آسن قیامت ہر ماں نو ساری طرف سلام ماں تو ماں نہیں نا لیکن ماں کے واہ ماں آمنہ تیری عظمت میں لکھا سلام یوسف دی ماں دے کیا کہنے یونس علیہ السلام دی ماں دے کیا کہنے بڑیاں بڑیاں ماں آیاں بڑے بڑے پوتر دنیا دے اتے آئے ماں دیا جھولی ہیں لیکن اس ماں دے کیا کہنے جن دی گود حضور ہے اما آمنہ فرمین دین جرن حضور میرے پیٹ مبارک دے اندر جلوہ کر روئے ہن سنے حضور دی ماں دا شان اے بھی حضور دا ملاد اے اڑن ملاد جرن حضور اماں دی جھولیے جائن جھولیے جباد جائن اماں دے مبارک شکم دے اندر جلوہ کر روئن حضرت اماں آمنہ فرمین جویں عام عورتاں دے بال ہوندن جویں مہینہ گزر دے ویندا تکلیف دے اثرات شروع ہو ویندن وزن محسوس ہوندے اماں آمنہ فرمین قسم رب دی ذات دی کوئی تکلیف نہیں ہوندی کوئی وزن محسوس نہیں ہونا انہیں پتہ لگتا
میرے مبارک پیٹ دے اندر کوئی پھول جلوہ کرے جنن حضور اما دے پیٹ دے اندر نمام نہ فرمینی میں جتھو لگ پوا پہاڑاں دے وچوں درود و سلام دی آواز آندیاں فرمائے جنن حضور میرے پیٹ جلوہ کرن جتھو لگ پوا درخت جھک جھک کے سلام کریں دیاں پکی پرندے جھک جھک کے سلام کرنا فرمائے جڑی جا تو لگ پوا اگر میرے پیر دے تلے کوئی پتھر آ ونجیا جلے پیر رکھ دیا میں پتھر ریشم تو زیادہ نرم ہو ونجیا آمنا فرمینی اگر سفر کرا دھوپ ہو گیا اللہ میرے سر دیوتے بدل بھیجنے دا بدل چھاں کرنا فرمائے جنن خون دیوتے پانی بھرن ونجا مکے دیاں بیاں اور تائیویں دیاں ہر عورت ڈول لٹکاویا پانی ڈول دنال بھریا فرمائے جلے میرا نمبر آویا میں ڈول نام لٹکیں دی کھوے جو آواز آندی آمنا مہربانی فرماوے ڈول ترسیاں تو نہ چاوے میں پانی خود پیانا فرمائے پانی کنارے تے آونجیا میں گھڑا بھرا جلے گھڑا چاون دیواری آویا فرمائے ہاتھ میں غیبی تو آواز آئی آمنا امام الانبیاء دی مائے پاک نبی تیرے بیٹے جلوہ کرے کھڑا تو نہ چاہے جبریل چاہ کے پچاس حالی تم میلاد میں شروع ہی نہیں کی حالی تم میلاد شروع ہی نہیں ہویا اس تو پچھا بہت سارا میلاد کھڑے تو آدھی وقت دی نزاکت نوے کہ تھو آدھے جو شروع جا کی دم خدا دی قسمیں فرمائے ود گھر پہنچ ونجا اگر ارادہ کرا گھر چپاؤ کر دیواں فرمائے ایویں ارادہ کریں دیا می ہوا چل پویا میرے گھر دی صفائی ہوئی واو آمنہ دلالت ہے کیا فرمایا اگر ارادہ کرانا ترکا مارا فرمایا یہ سجیں دیا میں بدل آونجانا میرے گھارے پارش واس پڑھا ترکا اے حضور دی ماد شان فرمایا ہر مہینے جویں جویں وقت گزردہ گیا مبارکاں دیان مبارکاں وینا کوئی آکھیا آمنا مبارک ہوئی امام الانبیاء دی مائے آواز آوینا او آمنا مبارک ہوئی آخری نبی دی مائے او آمنا مبارک ہوئی او بال تیری گود دے اندر آونے جدے صدقے اللہ پوری دنیا دی مغفرت کرنی ہے آہن تھوڑا جی آگلائی سن جا جرن حضور دنیا دے ہوتے آئے تاریخ ہے جو اختلاف ہے کوئی آدن 7 ربیع الاول نو ولادت کوئی نو والا 17 علی ہکٹبر بھی ہے لیکن جن ہوتے زیادیاں روایتاں ہوں دے ہوتے متفق نو 12 ربیع الاول جرن حضور دی ولادت باسادت ٹائم قریب آیا حضور دنیا دے ہوتے جلوہ کر ہونا لیان ہن رات رب دی بارگاہ دعا منگی مولا تیرا محبوب میرے اندر آوے دیا دائی حضور میرے اندر آوے میں ناز کرے سامنے او دیا جب اندر حضور آئے رات آکے رات دا بھیجے میں ناز کرے سامنے رات دے اندر حضور آئے رب فرمایا میں دہان راضی رکھسام فرمائی ہیو جاتے محبوب دی ولادت تائے کرے سام رات مقدی پیوسی دی آندہ پیوسی رات عشق دیکھ رات آکے میرے بیٹا میں دیں آکے میرے چاہوں اللہ فرمائے دوہے پریشان وہ دوہان راضی کرے ایسا ٹائم بڑا ایسا محبوب دی ولادت دا رات مقدی پیوسی دیں اے اگے بزرگ لوگ ہیں ہونی جڑے بدن اے نور حضور دا ویلا سنی بدن ہونی آدھیں ودا ویلا صبح صادق دا ویلا اے نور ظہور دا ویلا اے نور ظہور کدن بانی جڑا دی حضور دی ولادت ہوئی ہے اے ایو جڑا نور حضور دا ٹائم کیڑا ہے جلے پاؤ پھٹ دیئے نا ازان تو بعد ایک سرخی آندی ہے سورج آلے پاسے رت رنگ دی وہ سرخی ایک دفعہ مک دیئے بعد جلے پاؤ پھٹ دیئے وہ اشارہ ہوں رات ویندی پیوں دی بارڈر سمجھ رہا نہیں اتھائی آندھا پیوں دی ایو صبح 4 بج کے 16 منٹاں دے ہوتے حضور دے جرا تیرے سارے ٹائم انج وقت سن کے بدا ملا تیرے سارے ٹائم دے مطابق 4 بج کے 16 منٹاں دے ہوتے جلے نور حضور دا ویلا تین پھٹ دا رات ویندی پیائی حضور آگا
حضرت عبدالمطلب فرمیندے میں کعبے دا طواف ادا کریں اچانک میں ڈٹھے حالی 9 منٹ میرے ٹائم اچانک ڈٹھے میں کعبے دا طواف کریں دا تو میں اچانک ڈٹھے کعبہ میرے گھر والے پاس جھکن لگ گئے حضرت عبدالمطلب فرمیندے میں سائڈ تے ہو گیا خیال کی تے دعا منگی اللہ خیر تے ہے کعبہ جھکدا مولا کعبہ پیا جھک دے کعبے دے جو آواز آئی عبدالمطلب گھبرانا میں پوری دنیا دا کعبہ میں تیرا کعبہ تو میرا طواف کرنے فرمایا جو تیرے گھر دے اندر میں کعبے دا کعبہ پیا دے میں اپنے کعبے دے استقبال واسطے پیا وینا فرمائے او کعبہ پیا دے تیرے گھر جائے میں نو بتاں دعا کے پاک کرنے اب کعبہ دے عبدالمطلب تیرے گھر دے اندر وہ ہستی پیاں دیئے جنہوں دنیا سلام پئی کریں دے آپ فرمیندے وقت میں اپنے گھر والے پاسے توجہ جو کیتے اچانک ڈٹھے میں نور ہی نور آئی نور دی روشنی غالب آ گئی حضرت امامنا فرمیندے جلے حضور دی ولادت ہوئی فرمایا خراج منی نور میرے کلو نور دا ظہور ہویا حضرت امامنا اس روایتیوں خود راوین فرمایا بیٹھی مکے دی اندر آمی اپنے مکان ہم فرمائے مکے دے وچ بائے گئے اپنے مکان رائے گئے جلے حضور دی ولادت تو یہ فرمائے اتنا نور آئی ملک شام دے وچ چل دے ہوئے اٹھانیاں قطاراں مکے دے وچ رائے گئے اپنے مکان بائے کے ڈٹھیاں ملک شام چل دے اٹھانیاں قطاراں ڈٹھیاں فرمائے کیسر و کسرا دے محلہ نیا کنگریاں فرمائے لمحہ اتنا روشن ہویا کائنات روشن ہو گئی حضور آگے ہر پاسوں مرحبا دیا آواز بس میں پوری تقریر شعر نہیں پڑھیا اسے دے گل چمکاؤں دیو پڑھ کے جلے حضور آئے کائنات روشن ہو گئی فرشتے خوشن آسمانی زمینی پوری دنیا خوش ہے بیچاریاں دا چارہ آ گیا بے سہاریاں دا سہارا آ گیا درد مندانوں حسامن علا نبی آیا رودیانو رحامن علا آیا قبلہ اتھو تک لکھیا بھی جانوار پکھی پرندے ایک بین مبارکہ ودے دیندیان مبارک ہوئے عجیمام الانبیاء آگن تاکر عجہ رب کا ذوالجلال والی کرام باقی ہو سیتا صرف اونی ذات ہو سیتا عقیدہ ہے وہ اڑن بھی ہاں جڑن کوئی نہ ہاں وہ اڑن بھی ہو سی جڑن کوئی نہ ہو سی تا میلاد خدا دا کہنا جندہ میلاد کہنی او خدا ہے جندہ میلاد ہے او مصطفیٰ کون ہے اس دنیا دے جڑا حضور دے جمڑے دا انکار کریں دے لوگا سمجھ لے پتہ نہیں میلاد دا معنی کیا بھائی میلاد دا معنی ہی ہوئے واللہ با خدا ہی ہو معنی میلاد مولود تو نکلے مولود دا معنی دے جمڑا کہ حضور دنیا تے آئے کہیں نہیں حضور دی ولادت ہوئی نہیں سرکار تشریف لائے نہیں ہے توجہ سیدھ لڑائی کی یہ اگلا مسئلہ میں قرآن پاک دیا متعدد آیاتیں اس چیز دوتے پڑھ سکتے لیکن وقت دامن گنجائش کوئی نہیں تو ٹائم بچاؤں میں واللہ با خدا میں زندگی کریں یہ سوچے ہی نہیں کہ میری گال تو کہنو تکلیف ہوئے میں کہانی نو کہنا سوچ بنجے تو میرا قصور کہنی میرا کوئی مقصد کوئی نہیں ہوتا اللہ کے گھر دے سامنے بیٹھ کے میں تمہیں گواہی پیا دینا کہ کہیں دے مسلک نو چھیڑا کہیں دے عقیدے نو چھیڑا کہیں میں زندگی کوشش ہی نہیں کی تھی میں کہیں لگی رہتا ہوں دی اپنی مہربانی میرا قصور اندیش کوئی نہیں یاد رکھیں اللہ نے قرآن مجید وچ متعدد آیات بیان فرمائیاں جیڑی میں پہلی پڑھی ہے قل بفضل اللہ و برحمتہ اللہ سے فرمے دے جڑن توارے ہوتے اللہ دی رحمت آوے رب دا فضل آوے بات کیا کرو فل یفرہو مودے خوب چرچے قل بفضل اللہ و برحمتہ فبذالک فل یفرہو جڑن توارے ہوتے رب دی رحمت آوے رب دا فضل آوے کیا کرو فل یفرہو مودے خوب چرچے کرو اور اگلی آیت قرآن پاک دی اللہ فرمیندے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اے میرے پیارے محبوب اساں توانو عالمین دے واسطے رحمت اور اے بھی سنی میں جو جتنے
جتنے نبی آئے آدم تو لائے کے عیسیٰ تک رحمت لائے کے آئے، معجزے لائے کے آئے، کمال لائے کے آئے. یہ واحد میرا اور تہاڈا نبی ہے. سرکار دی جلوہ کری اس انداز دے نال ہوئی ہے. حضور دنیا دے اوتے قدم مبارک رنجا فرمایا. سرکار سر مبارک تو لائے کے مبارک قدمین شریفین دے ناخن مبارک تک حضور رحمت لائے کے نہیں آئے بلکہ سراپا رحمت بن کے آئے. حضور سراپا معجزہ بن کے آئے. حضور سراپا کمال بن کے آئے. اللہ فرمائے تمام عالمین دے واسطے. عالمین عالم دی جمع عالمات جہان نو تے جہانہ دی جمع عالمین. جتنے جہان ہن اللہ فرمائے سارے جہانہ واسطے محبوبات والی ذات نو رحمت بنا کے بھیجا. قرآن دا اصول کیا ہے کہ جنن تو اللہ دا فضل تے رحمت ملے فالی جفرہو. چرچہ دا مراد کیوں نہیں؟ چرچہ دا معنی کیوں نہیں؟ خوشی کرو. اچھا ہوں میں تو انہوں صحیح بنا قرآن رحمت والدین اولاد واسطے رحمت دھی رحمت. قرآن کیا کہ جنن رحمت ملے چرچے کرو خوشی کرو. کہ سارے گھر دھی جام پاوے ساری طبیعت خراب ہوئی تم دی جم. قرآن تا دے جنہاں رحمت آئے چرچے کرو خوشی کرو. اور اگلی گال بھی سنی ونجو. میرے پاک نبی فرمایا جن دے گھر دھی جمے تو وہ متھا مکروہ چا کرے کہ پتہ ہوں کیا بن سی. حضور فرمائے نے بندہ منافق. اگلی حدیث سنی ونجو. حضور فرمائے نے جن والا دو دھیاں دے وے انہاں دی دینی پرورش کرے دینی ماحول دے وے دینی تعلیم و تربیت دے وے. سرکار دو عالم فرمیندے جڑن او جوان ہو ونجن با عزت طور تے اپنے گھر دے وچ انہاں دی شادی کر کے رخصت کر دے وے. سرکار دو عالم فرمیندے اے بندہ قیامت والے دیہاڑے جنت دے وچ ساڈے نال ہی میں ودو جویں ڈون. قرآن آدھے جرن رحمت ملے فضل ملے و تو خوب چرچے کرو و تو خوشیاں مناؤ. ہن جڑا تیرا عقیدہ ہے اپنے عقیدے نال آپ سمجھ. صرف اتنی گزارش ہے کائنات عالم دیاں رحمتاں ساریاں بعد کائنات عالم دے سارے فضل بعد سرکار دو عالم علیہ السلام دی ذات والا شان کائنات واسطے منبع رحمت بن کے آئین. حضور رب دا سب تو وڈا فضل بن کے آئین. حضور دی آمد دیوتے چرچے کرنا حضور دی آمد دیوتے خوشیاں کرنا. اور قبلہ اس دا وجہ کیا ہے اج لوگ آدھن اے دسو کیا صحابہ میلاد منایا یا کوئی نہ فلانے میلاد منایا یا کوئی نہ. میں کہ قبلہ جڑے انداز دے نال حضور دے صحابہ میلاد منائے تو سوچ ہی نہ سکدا. اگر نظریہ یہ رکھیں بہت سارے ایسے کام ہیں جڑے صحابہ نہیں کیتے مگر آج ہوندے پہننے سارے چھوڑنے پوسے. وگرنہ یاد رکھ حضور دی آمد دی خوشی اندے وچ حرج کیا ہے کہ آج تیرا سارا پتر جمے چاہے دیوبندیاں دے گھر جمے چاہے شیعہ دے گھر جمے چاہے بریلویاں دے گھر جمے اہل حدیثاں دے گھر جمے تیرا سارا پتر جمے خوشیاں ہوئیں دے گا چڑھ ونجن کدہیں کہیں یا کیا دسوئے پہلے قرآن جوے کو ہے یا کوئی نہ پہلے حدیث جوے کو ہے یا کوئی نہ. اور تیرا سارا پتر پرنیوے تیرے سارے گھر تے لائٹاں ونجن کدہیں اے نہیں سوچا اے جو مرچا پتر دی شادی دے کھڑے لینے صحابہ لائیاں یا کوئی نہ صحابہ ڈھول وجائیاں یا کوئی نہ صحابہ مہدیاں لائیاں یا کوئی نہ. اڈھن تا مسئلہ نہ پوچھیا ونجے آئس تو بھئی مزدار گل سنائی ونجا. 14 اگست 1947 نو پاکستان بنیا ہن تقریباً 80 سال تو ٹپ گئے. اے پچھلا جڑا 14 اگست گزرے جڑن 14 اگست آندے ہر پاکستانی دے گھر دے ہوتے پاکستان دا جھنڈا ہوندے کدیں یہ نہیں آکھیا کہیں اے جھنڈا قرآن ہے یا کوئی نہ اے جھنڈا صحابہ لائے یا کوئی نہ. ہر بندہ ریلی کڑے دے کیا وجہ پاکستان بنے آئی 14 اگست نو پارلیمنٹ ہاؤس دے وچ ترانے وال کریں دے ہر کوئی جلوس کڑیں دے پاکستان زندہ باد دے نعرے مریں دے. تے قبلہ میں جڑی گل کرن لگا جے دے صدقے پاکستان بنیا جے دے نا دے اوتے پاکستان بنیا. پاکستان دی 14 اگست آوے
جھنڈے لگے کوئی اعتراض نہ کر رہے، پاکستان دیا ریلیاں نکلے کوئی اعتراض نہ کر رہے، بتا ہر سیاسی جماعت دا وکھرا پرچہ میں کوئی کہیں جھنڈے دے ہوتے اعتراض نہیں کریں دا، تے خیال کریں اگر پیو دا ذکر ہوئے حلالی پتر خوش ہوندے، اگر استاد دا ذکر ہوئے حلالی شاگرد خوش ہوندے، اگر مرید پیر دا ذکر ہوئے حلالی مرید خوش ہوندے، اگر چنگے زمیندار دا ذکر ہوئے حلالی مزیرہ خوش ہوندے، بتا آکھن دے جڑن نبی دا ذکر ہوئے حلالی امتی خوش ہوندے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، خطیب اہل سنت، سرمایہ اہل سنت۔ یاد رکھ چاہے جو مرضی کر، تیری اور میری نجات حضور دے دم نالی، تیری ساری بخشش حضور دی ذات دے نالی، خیال کریں ہر معاملے دوتے اختلاف کریں حق بن نہیں، لیکن جدن نبی دی عزت دا معاملہ آویں، جدن حضور دی شان دا معاملہ آویں، جدن سرکار دی ولادت دا معاملہ آویں، اختلاف نہ پیا کریں۔ میں اس تو اگلی گالی کی دی ونیا باتی میں تھوڑا جیا حضور دی آمان دا ذکر کریں نا، حضور دے صحابہ کی میں محبت نبی دے نال کریں نیان، میرے پاک نبی وضو فرماوینا، پوری ذمہ واری دے نال عرض پیا کرینا، صحابہ حضور دے بارو تھرمٹ بنا لیندیاں، پاک نبی دے وضو والا پانی جڑا جسم دے نال لگ گیا دائی، صحابہ زمین دے نن ونجاڑے دے اپنے چہرے دے اتے مسئلے دیاں، پوچھ مالوی کو کتھے لکھے ہوئے قرآن چو، کتھے لکھے ہوئے کہیں تیری محبت دی کتاب ہے، صحابہ حضور دے نال راندیاں، میرے پاک نبی جلے لوابدان سو مبارک زمین جو تے سکن دا ارادہ کرنا، لوابدان دوجے لفظاں دے وچ تھوک مبارک، تیری ساری تھوک کی نبی دا لوابدان ہی، اللہ فرمی دے لی کو ہوں من اصل الجنہ، اسا اپنے محبوب دی تھوک مبارک کی جنت دی ماکھی جو بنائی ہے، جدن حضور لوابدان ستنا، صحابہ نبی دا لوابی زمین تے نن ونجاڑے دے، اپنے حقہ دے اتے جھلے دے اپنے چہرے دے اتے مسئلے دے جدن حضور ناخن مبارک اتارنا، صحابہ نبی دے ناخنی زمین تے نن ونجاڑے دے، جدن میرے نبی اپنی ظلف واللیل دے اندر کنگی مبارک دے وینا، صحابہ حضور دے بارو جھرمٹ بنا باندیاں، ہر صحابی دی خیش ہوں دی آئی کوئی حکمال مبارک تا میرے حصے جاؤ۔ حالی تو کچھ دیں بس قبلہ نعرے میں مارو ٹائم مختصر، حالی لوگ کچھ دن جڑے محبت کی میں کری، اس تو بندہ میلاد داستے نو کیڑے ثبوت چاہیے، تائیں سمجھے شاید کوئی میلاد بئی چیز دنا، حضور دی ظلف دا ذکر ہوئے میلاد، حضور دے چہرے دا ذکر ہوئے میلاد، حضور دے ٹرن دا ذکر ہوئے میلاد، نبی دے سمن دا ذکر ہوئے میلاد، حضور دے کھاون دا ذکر ہوئے میلاد، نبی دے پیمن دا ذکر ہوئے میلاد، سر مبارک تو لائے کے قدمین شریفین تک میرے محبوب کی ہر آدھا یا قرآن چے یا نبی دی شان چے جڑی ادا دا ذکر ہوئے نبی دا میلاد۔ حدیث پاک دے چاندے 40,000 یا 70,000 نبی ایسے ہیں جڑے ابراہیم علیہ السلام کی جاتے جد الانبیاء ہے، میرے اور تمہارے لجپال نبی بھی ابراہیم علیہ السلام دے کہ عاشق اس مقصد نو ترجمانے اپنے بیان دے نال فرمایا، ارشاد لائے کہ فرشاں تک ہر زبان دے اتے حکاوا گئی، یک زبان ای کائنات، ہر کوئی یوں کھڑا دائی آگئے آگئے مصطفیٰ آگئے، تو صحیح سارے رل کے جب پڑھو مصطفیٰ
کونین میں ہر طرف شور ہے ہر پاس آواز خوشی دیاں لہر ہر کوئی کھڑا آدھا حضور آگے بزم کونین میں ہر طرف شور ہے بزم کونین میں ہر طرف شور ہے مصطفیٰ